نبی دے امتیو مصطفیٰ دا کلمہ پڑھن والے ہو اگر اللہ نے صحت دیتی ہے تے پھر بھی نمازی بن جا اگر اللہ نے بیماری لا دیتی ہے تے پھر بھی نماز نہیں چھڑنی ہر حال اندر نماز نال پیار کرن والے بن جاؤ میرے پاک پیغمبر نے صحابہ نو بھی درس دیتا صحابیوں نماز اندر کوتاہی نہیں کرنی نماز نال محبت کرنی ہے غلاماں تے ظلم نہیں کرنا غلاماں نال پیار کرنا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زوجہ میری تیری اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا میں نبی دی زندگی دی آخری رات ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی زندگی دی آخری رات ہے تے ماں عائشہ فرما دیا میں اپنے حجرے دے وچوں دیوا بالن واسطے تیل تلاش کرنی ہوئی آندیاں نے میں ویکھن دے بعد مینوں دیوا بالن واسطے تیل نہیں ملدا پیا میں اپنی ہمسائی کولو گوانڈن کولو ادارا تیل لے کے آئی ہاں کی دل دیاں آرزو تے تمناواں ہون گیاں سوچ دیاں ہون گیاں میں اج رات اپنے محبوب نو رج رج کے ویکھ لاواں میں اج رات آمینہ دے لال دیاں رج رج کے زیارتیں کر لواں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام بھی اجرا ہے شاندر اور غور کرو مسلمان 12 ربیع الاول دا دن ٹھیک ہے میرے پیغمبر دی آقا دی آن دے دن اندر تے اتفاق نہیں کر دے میرے پیغمبر دی پیدائش کوئی 8 ربیع الاول آندے نے کوئی 9 ربیع الاول آندے نے کوئی 12 ربیع الاول دا آندے نے کوئی محرم الحرام دی اندر آندے نے ٹھیک ہے من لینا 12 ربیع الاول دی پیدائش ہے میرے پاک پیغمبر 12 نو وفات پا گیا سی دن بھی ایک جدو آقا آئے نے اور 12 ربیع الاول دا دن ہے جدو میرے مصطفیٰ نے رحلت فرمائی ہے اور جدو غم تے خوشی رل جان غم تے خوشی اکٹھے ہو جان پھر خوشیاں بھول جاندیاں نے بندے دے غم تازہ رہندے نے خوشیاں بھول جاندیاں نے ٹھیک ہے 12 ربیع الاول نو میرے پیغمبر نے وفات پائی